إلا لله يقص الحق وهو خير الفاصلين۔ اللہ کا قرآن کہہ رہا ہے ان الحکم الا للہ، زمین اللہ دیے تے اچھی بولو نظام اللہ دا چلے گا، ملک اللہ دے حاکمیت بھی اللہ دی تسلیم کرنی پے گی۔ قرارداد پاکستان پیش ہوئی، منظور ہو گئی، مبارک ہوئے سبحان اللہ۔ پھر مسلمانوں نے جد و جہد کس واسطے کی تھی؟ دو قومی نظریہ پیش کیتا گیا، اس دو قومی نظریے دا جنازہ اج دا جوان جشن آزادی دی صورت دے وچ نکال رہے ہیں۔ پاکستان نوں تے حاصل کیتا گیا سی دو قومی نظریے دی بنیاد تے۔ دو قومی نظریے دا مطلب کی ہے؟ ہندوان دا سیویلائزیشن الگ ہے، ساڈا کلچر الگ ہے۔ ہندوان دی تہذیب اور ہے، ساڈا تمدن اور ہے۔ ہندوان دی عبادت دا طریقہ اور ہے، ساڈی ہندوان کی نظریہ قرآن کریم تو دی اساس لئی گئی۔ قل یا ایھا الکافرون، قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم۔ دو قومی نظریہ، لکم دینکم، لکم دینکم ولی دین۔ آلوگو تہاڈا کلچر اور ہے، ساڈا اور ہے، تہاڈی تہذیب اور ہے، ساڈی اور ہے، تہاڈا نظریہ اور ہے، ساڈا اور ہے۔ لکم دینکم ولی دین۔ پارٹیشن کر دیتی جائے اور ہندوستان بن جائے، پاکستان بن جائے، لکم دینکم ولی دین۔ تسی 29 کروڑ بتاں دی عبادت کرنے والے ولی دین تے اسی ایک اللہ دی ولی۔ قلیل مستضعفون فی الارض تخافون ان يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اور یاد کرو اللہ تعالیٰ دی نعمت نو، اِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ، جدوں تسی ملک دے اندر تھوڑے اور کمزور سو، تخافون ان يتخطفكم الناس، ڈردے سو کہ کتے لوگ اچک نہ لین توانو، فآواکم، پس اللہ نے توانو جگہ عطا فرمائی، وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ، اور اللہ تعالیٰ نے توانو اپنی مدد دے نال نوازیا، وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ، اللہ تعالیٰ نے توانو رزق عطا فرمایا پاکیزہ، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی شکریہ ادا کر سکو۔ صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ
الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار دے شیان شان ہن اللہ عز و جل نازل فرمان صاحبوں اور عزیز ساتھیوں، رب العالمین دنیا دی اس زندگانی دے اندر سانو اتنیاں نعمتاں دے نال سرفراز فرمایا کہ اگر احکم الحاکمین رب العزت دیاں نعمتاں دا شمار کرنا چاہیے ساڑھے اعداد اور شمار مک جاندے نے، اللہ تعالیٰ دیاں نعمتاں نہیں گنیاں جا سکتی۔ کاروبار، وطن، مکان، صحت و تندرستی، دشمن تو عافیت، یہ تو چیدہ چیدہ نعمتاں نے۔ میرا ایمان یہ ہے کہ ساڑھے پلک جھپکن تو بھی پہلے نظام تنفس دے سانس لینے تو بھی پہلے ایک سیکنڈ دے اندر خالق حقیقی منعم حقیقی دیاں اتنیاں نعمتاں نے کہ اس ایک نعمت دے شکریے دے طور تے ساری زندگی سر سجدے دے وچ گرا کے رکھیے اسی اللہ دا شکر ادا نہیں کر سکتے۔ عمومی اعتبار دے نال انسان نو انہاں نعمتاں دا فہم اور ادراک نہیں ہوندا۔ نعمت دی قدر ادو ہوندی ہے جدو انسان دے کول نہ ہوئے یا انسان نو مل کے تے پھر محروم ہو جائے۔ اور کسی نے بھوکتے افلاس دے مارے کسے بندے تو پوچھیا سی، کوئی حساب کتاب دی گل ہو رہی سی، انہیں کیا سی 2 تے 2 کنے ہوندے نے، انہیں کیا سی 4 روٹیاں۔ مطلب ہے کہ جدے کول نعمت نہیں انہوں ہر وقت صرف اس نعمت دا خیال ہوندا ہے۔ صحت تندرستی بھی اللہ دی نعمت ہے، وگرنہ دیکھو ہسپتالاں دے باہر سینکڑا مریض لا علاج ڈاکٹراں دے دروازے تے دھکے کھاندے نظر آندے نے۔ امن اور سلامتی دے نال
اگر اپنے آزاد وطن دے وچ سانس لے کے زندگی گزار رہے ہیں، یہ بھی اللہ دی نعمت جے، خوشحالی بھی اللہ دی نعمت ہے۔ اگر رب نے کسے دا محتاج نہیں فرمایا تے گھر بیٹھیا عزت دے نال 2 وقت رزق حلال دی روٹی نصیب ہوندی ہے، مینوں اس کتاب دے اتارن والے اللہ جی دی قسم جے، یہ بھی اللہ دی بہت بڑی نعمت جے۔ آزادی بھی اللہ دی نعمت ہے۔ آج 14 اگست کا دن ہے اور پاکستان دیاں فضاواں دے وچ بسن والے جشن آزادی دے نام تو اس نعمت دی یاد دہانی کر رہے ہیں۔ او دی وجہ پتہ کی ہے؟ غلامی صرف جسمہ دی غلامی نہیں ہوندی، توجہ فرمانا، غلامی صرف اس بات کا نام نہیں کہ ساڈے کول اپنا وطن نہیں، اپنا ملک نہیں، بلکہ میں تو ہر مجلس وچ کہا کرنا، اور خصوصاً اگست دے ان ایام دے وچ سرکاری نیم سرکاری جتنے پروگرامز ہوئے، میں اللہ دی توفیق دے نال اس بات کا اظہار کیتا کہ اصل وجہ یہ ہے کہ غلامی دی وجہ تو صرف جسم قید نہیں ہوندے، انسان دے خیالات، انسان دے تفکرات، انسان دیاں سوچاں بھی غلام ہو جاندیاں نے، انسان دا مستقبل بھی غلام ہو جاندا ہے، انسان دا مذہب، دین، انسان دا کلچر، تہذیب، سویلائزیشن، انسان دی شناخت، انسان دی پہچان بھی غلام ہو جاندی ہے۔ اس واسطے آزادی نو اسی جشن آزادی دے نام تو پاکستان دے بسنے والے منانے ہیں، اور یہ بہت بڑی اللہ احکم الحاکمین دی نعمت جے، بلکہ رب دیاں عظیم نعمتاں دے وچوں ایک نعمت عظما جے جنوں آزادی کہا جاندا ہے۔ اور یہ نعمت کیوں ہے؟ میں نہیں کہہ رہا، آزاد ہونا اے اللہ دا احسان ہے، اے رب دا قرآن بھی اعلان فرماندا ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام بنی اسرائیل دی طرف تشریف لائے، اللہ دے حکم دے نال اللہ دے کلیم بنائے گئے، نبوت دے تاج دے نال متجور ہوئے، تو رب العالمین نے فرمایا اذهب الى فرعون، میرے کلیم فرعون دے پارلیمنٹ دے وچ چلے جاؤ، انہو طغا، اور بڑا سرکشت نافرمان ہے۔ رب جی کردہ کی ہے؟ فرمایا میرے بندیاں تے اپنی حاکمیت چلاندا ہے۔ آزادی دا مقصد یہ ہے کہ آزاد ملک ہوئے جدے وچ مقتدر اعلیٰ اور حاکم اعلیٰ کدی ذات ہوئے، اللہ احکم الحاکمین دی ذات ہوئے۔ سانو پاکستان اللہ دی توفیق دے نال ملیا، اور جو قرارداد پاکستان 23 مارچ نو مینار پاکستان والے پارک دے وچ منظور ہوئی، وہ دی پہلی شک یہی سی کہ سانو ایک وطن ایسا چاہیے کہ جدے وچ قانون تے شریعت دے مطابق چلے گا، لیکن اس ملک دے وچ بسن والے او حاکمیت تسلیم کرن گے تے اللہ احکام الحاکمین دی تسلیم کرن گے۔ اللہ اللہ اللہ، اینو آزادی اور اینو نعمت عظما کیا جاندا ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام تشریف لے گئے،
وقت دے نال نال اللہ نے فتح نصیب فرما دیتی. پھر ایک وقت آیا اللہ نے بنی اسرائیل نو آزادی نصیب فرما دیتی اور اس آزادی نو اللہ اپنی نعمت اور اپنا فضل اور اپنا احسان فرما رہے نے. پارا 23 پارا 13 تے سورت کا نام سورہ ابراہیم اور ابتدائی مقام پہلا رکوع جتھے مکمل ہو رہے ہیں. آواز آندی ہے اللہ فرمان دینے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ أَنْجَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ اللہ نے فرعون دے ظلم و ستم تو بنی اسرائیل والیاں جدوں آزادی نصیب فرما دیتی ان بنی اسرائیل والیاں خطاب ہو رہے ہیں وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ موسیٰ علیہ السلام اپنی قوم دے لوگاں مخاطب اے بنی اسرائیل والو اذکروا نعمت اللہ علیکم اللہ دی اس نعمت نو یاد کرو جیڑی نعمت اللہ نے آزادی دی صورت دے اندر تواڈے تے فرمائی. اذکروا نعمت اللہ علیکم اللہ نے تواڈے تے فضل فرمایا اللہ نے تواڈے تے احسان فرمایا. کدو اذ انجاکم من آل فرعون جدو اللہ نے تانوں آزادی نصیب فرما دیتی جدو فرعون دے ظلم و ستم تو نجات دیتی. یسومونکم سوء العذاب او فرعون بے ایمان ظالم تواڈے تے ظلم و ستم کردا تے تواڈے تے عذاب سزاواں ڈھاندا وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ تے فرعون تواڈے لڑکیاں نو قتل کر دیندا وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ تے تواڈیاں لڑکیاں نو زندہ رکھدا ہر انداز دے نال تکلیف دین دی کوشش کردا ہر انداز دے نال تانوں غلامی دیاں زنجیراں دے وچ جگڑدا. وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ. اے بنی اسرائیل والو اس غلامی دے اندر اللہ دی طرفوں تھوڑی بڑی آزمائش تے امتحان تے ابتلا سی. یاد کر جدو اللہ نے تانوں پھر اس غلامی تو نجات نصیب فرما دیتی یاد کرو جدو اللہ نے تانوں اس غلامی دے بعد آزادیاں نصیب فرما دیتی. اللہ دی نعمت آزادی ہے اللہ دی نعمت اللہ دا شکریہ ادا کرے کرو. اور یہی تے وجہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبی پاک علیہ السلام بھی اپنے وطن دے نال اتنی محبت فرمانے والے اپنے وطن دے نال اتنا پیار فرمانے والے. میں تے حدیث پاک دے وچ پڑھے ہیں حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ عنہ تو روایت جگاں دے پیر علیہ السلام تبوک دے مار کے تو فارغ ہوئے تے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو مخاطب ہوندے نے اے میرے صحابہ سامان سمیٹتے وقت لگ سکدا ہے یہ تو خیمے اکھاڑ دیاں ٹائم لگ سکدا ہے مینوں تے مدینے اپنے وطن جان دی بڑی جلدی ہے
اگر کوئی میرے نال جانا چاہتا ہے تے او جلدی جلدی میرے نال مدینے دے واسطے تیار ہو جائے۔ تے جدو جگاں دے پیر علیہ السلام تیزی دے نال مدینہ پاک دے قریب پہنچے، حدیث پاک دے وچ آوندا ہے میرے پیغمبر علیہ السلام جدو مدینہ پاک دیاں عمارتاں دیکھ دے، مدینہ پاک دیاں دیواراں دیکھ دے تے جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام یا اپنی سواری چھوڑ کے تیز تیز چلنا شروع فرما دیندے، یا اپنی سواری نو چھانٹے دے نال اور تیز بھگانا شروع فرما دیندے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے اے تابائے اے تے میرا شہر مدینہ ہے، اے تے میرا پیارا وطن مدینہ ہے، اے تے میرا محبوب مدینہ ہے۔ تے جدو مدینہ دے جبل احد تے نظرہ پیندیاں تے جگاں دے پیر علیہ السلام فرماندے اسی احد دے نال پیار کرن والے احد ساڈے نال پیار کر دے۔ یہ تے ترمذی دی روایت ہے، میں ایک اور حدیث پاک دے وچ پڑھے ہے میرے پیغمبر علیہ السلام دی عادت مبارکہ سی کہ جگاں دے پیر جدوں بھی سفر تو واپس آوندے جویں مدینہ پاک دیاں دیواراں تے نظراں پیندیاں وا سبحان اللہ اللہ میں تو اعلان کیتا کرنا اور کی دساں میں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا اور دل وانگ مشوکاں دے کھچ دیاں نے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں۔ میرے پیغمبر مصطفیٰ جان رحمت علیہ السلام جدو مدینہ دیاں دیواراں تے نظرہ پیندیاں اور یار انج اپنے وطن دے نال محبت کرے آ کرو۔ یوم آزادی پاکستان منانے والوں آج 14 اگست دے خطبہ دے اندر عزم تے ارادہ کر کے جانا اسی اپنے وطن دے نال اوویں محبت کرنی جویں جگاں دے پیر اپنے وطن دے نال محبت کرنی سکا گئے۔ میرے آقا علیہ السلام جویں اپنے وطن دے نال پیار کرنا سکھا گئے۔ میرے آقا دیاں نظراں جدو مدینہ دیاں درو دیواراں تے پیندیاں صحابہ عرض کردے نے آمینہ دلال علیہ السلام دا چہرہ مبارک خوشی دے نال تمتما اٹھدا۔ میرے پاک پیغمبر مدینے دیاں دیواراں دیکھ کے او یار اج میں تے تسی تھوڑے جا وقت دے واسطے جدو مدینہ جانے آ تے مدینے دی درو دیوار جدو مسجد نبوی دے مینار نظر آندے نے جدو گنبد خضرا تے نگاہ پیندی ہے جدو مدینہ دی بستی تے نظرہ پیندیاں نے جدو مدینہ پاک دے پہاڑاں تے نظرہ پیندیاں نے واہ بابا شمشان پھر محبت دے نال کیا کر دے او محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے ہر پاپی دل دیاں تو کے واہ خوب صفائیاں ہوندیاں نے جدو کنداں دسن مدینے دیاں اے میری توڑی کیفیت ہے جدو کنداں دسن مدینے دیاں تیوہ ٹھر دیاں ساریاں سینے دیاں اور دلوں بغض حسد تے کینے دیاں واہ رگڑ منجائیاں ہوندیاں نے اور جد روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے اور جد روزہ اطہر دعا فرماؤنا اللہ بار بار مکہ مدینہ دا مسافر بناتے رہے اور جد روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے اور بے نور اکھیاں نو خبر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے
محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام بھی خوشی دے نال مدینہ دیاں دیواراں نو دیکھ کے آقا فرماندے آئی تے توبہ آئی تے میرا پیارا وطن آئی تے میرا پیارا ملک نہیں سمجھے کور انداز دے نال سمجھا دیا اور لوگوں اپنے وطن دے نال پیار کرے آ کرو اپنے وطن دے نال محبتاں کرے آ کرو اے دے خلاف دہشت گردیاں نہ کرے آ کرو اپنے ملک دے خلاف پراپے گنڈے تے منصوبہ بندیاں نہ کرے آ کرو جگہ دے پیر تے رب دے حبیب علیہ السلام اپنے ملک دے نال اتنا پیار فرمان دے مدینہ تے میرے آقا دی سکونت مدینہ تے میرے آقا دی مستقر رہائش گاہ مدینہ تے میرے آقا دا مدفن مدینہ تے اسلام دی پہلی ریاست ہے او مکہ جتے جگہ دے پیر نے اپنی زندگی دے ایام گزارے کتے بچپنا مکہ دیاں گلیاں دے وچ گزریا کتے حضور دیاں جوانیاں مکہ مکرمہ دیاں گلیاں دے وچ گزریاں کتے آقا نے بڑھاپے دی دہلیز تے قدم بھی مکہ دے وچ رکھیا ایک وقت آیا جدو آمینہ دلال علیہ السلام اللہ نے غار حرا دے وچ نبوت عطا فرمائی میرے آقا پریشان گھر تشریف لے آئے تے ماں جی خدیجہ پوچھ دیا نے حضور خیریت آقا فرماندے نے زملونی دسیرونی خدیجہ منو کوئی چادر منو کوئی کمبل کوئی رضائی دے دے منو تے اپنی جان دا خطرہ ہے جدو حضور دی طبیعت مبارک تھوڑی جئی سنبھلی آقا نے جبریل دے نال ہون والی ملاقات ماں جی خدیجہ نو سنا دیتی ماں جی خدیجہ دا چچا داد بھائی ورقہ بن نوفل جڑا تورات دا بہت بڑا عالم ہے ماں جی خدیجہ میرے پیغمبر علیہ السلام دے نال ورقہ بن نوفل دے کول چلیاں جاندیاں نے جدو ورقہ نے ساری گل سنی تے کہن لگے نی باجی خدیجہ تینوں مبارک ہوئے اللہ نے تیرے سر تاج تے نبوت دے تاج دے نال متجبر فرما دیتا ہے اے تے اوہی فرشتہ ہے جڑا موسیٰ علیہ السلام تے تورات لے کے آیا کردا سی کاش میں اس وقت تک زندہ ہوندا جدوں سونے تواڈی قوم تانوں تواڈے وطن دے وچوں نکال دے گی حضور علیہ السلام پریشان ہو جاندے نے اب ملک و ملت کے واسطے پریشان ہونا بھی مصطفیٰ دی سنت ہے صلی اللہ آقا پریشان ہو گئے میری قوم منو کٹے گی فرمایا ہاں سونے ہو ایک وقت آئے گا تھوڑی قوم تو انہوں نکال دے گی جیڑا حق بات سنن دے او دے نال قوم والے یہی سلوک کر دیں اللہ پھر ایک وقت آیا حضور علیہ السلام دے نال دشمنی انہاں کفار دی عروج تے پہنچی سفر دا مہینہ اجڑا کل ہی مکیا اس مہینے دے وچ ایک اجلاس بلایا تے منصوبے کردے نے کی کریے کوئی کہندا ہے جیلے سٹ دیو کوئی کہندا ہے ملکوں کٹ دیو تے کوئی کہندا ہے قتل ہی کر دیو اللہ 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 فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ
جبریل آ گئے سونےو تواڈی قوم والے تواڈے خلاف مکر کر رہے ہیں لیسبقوکا تانوں جیل دے وچ سٹ دتا جائے او یقتلوکا یا تانوں شہید کر دتا جائے او یخرجوکا یا تانوں وطن چوں کر دتا جائے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ او مکر کر رہے ہیں تے اللہ تانوں بچاؤ دی تدبیر فرما رہے ہیں ان حکم کی ہے اے میرے محبوب راتوں راتی مکہ نو الوداع کہہ کے دے تو چلے جاؤ دیکھیے اپنے ملک دے نال اپنے وطن دے نال محبت کرنی جگہ دے پیر دی سنت حضور علیہ السلام دی آت مبارک ہے ادھی رات دا وقت آمینہ دلال علیہ السلام ہجرت دے ارادے دے نال اپنے بستر تے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ عنہ صلا کے تے آپ نکل دینے جناب ابو بکر نال نے یہ تو نکلے غار سور جان دے بیت اللہ تو نکلیے ایویں 3.5 کلومیٹر دے فاصلے تے سور دی پہاڑی شروع ہو جاندی ہے میرے آقا جان رات دے اندھیرے دے اندر نالے اپنا ملک چھوڑ کے جا رہے ہیں اپنا وطن چھوڑ کے جا رہے ہیں تے نالے مڑ مڑ کے اپنے وطن دی طرف دیکھ رہے ہیں حضور نے دنیا کائنات دے لوگاں نوں درس دیتا اور لوگوں اپنے وطن دے نال غداریاں نہیں کری دیاں اپنے ملک دے نال محبت کری دی ہے اپنے وطن دے نال محبت کری دی ہے تے محبت عالم انج کر کے بار بار میرے آقا مڑ کے تے مکہ دی طرف دیکھ دینے میں تے حدیث پاک دے وچ پڑھے ہیں میرے آقا فرماندے نے مکہ تم بڑا سونا شہر مکہ تم بڑا پاکیزہ شہر مکہ میں تیرے نال بڑیاں محبتاں کرنا جے میری قوم مینوں ایتھوں نہ نکال دی میں کدے اپنا ملک چھوڑ کے نہ جاندا میں کدے اپنا وطن چھوڑ کے نہ جاندا اینج کر کے آقا بار بار کئی لفظ دوہرا رہے ہیں او مکہ مینوں تیرے نال بڑا پیار ہے مینوں اپنے وطن دے نال اپنے ملک دے نال بڑی محبت ہے بار بار چل دے جا رہے ہیں تے پھر میرے آقا رخ پرانوار موڑ دینے او مڑ مڑ کے ویکھ نالے ہنجنے کیریاں مڑ مڑ کے دیکھن نالے ہنجنے کیریاں چک لیاں اللہ اے تو رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں آکے میں مل سا تینوں اے بات تقدیر دی جو کہ وسندی ڈٹھی جگہ دے پیر دی جو کہ وسندی ڈٹھی اچاندا سی دل ایتھے اے محبت ملک نال وطن دے نالوں نہیں چاہی دیئے اچاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں جاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دی کنی پاوندا نیک آوازاں میں اللہ دے اگے کردا عزت نیازاں میں پر تیری اولاد ہی نہیں نیک خمیر دی جو کہ وسندی ڈٹھی جگہ دے پیر دی جو کہ وسندی ڈٹھی میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام نے درس دیتا اپنے وطن دے نال بولو محبت اپنے وطن دے نال پیار اپنے وطن دے نال انس رکھنا چاہیے سبحان اللہ سبحان 14 اگست نو جشن آزادی منان والا نظریہ پاکستان کے آسمان
مقصد قیام پاکستان کے آسی ایسی مملکت 23 مارچ 1940 منٹو پارک جتھے اج مینار پاکستان بنے ہیں ایک قرارداد پیش کی گئی. شک نمبر 1 مسلمانوں ایسا الگ آزاد ملک اور ریاست چاہیے جتھے اسی اپنی اسلامی اقدار دے مطابق اپنی مذہبی تہذیب نو مد نظر رکھ کے اللہ نو ہاتھ میں اعلیٰ تصور کر کے اللہ کی عبادت کریں. پاکستان دی پھر مخالفت کرنے والے نے مخالفت بھی کی تھی. کئی مولوی بھی سن تے کئی غیر مولوی بھی سن جڑے کہندے سن پاکستان نہیں بننا چاہیے. قائد اعظم محمد علی جناح رحمہ اللہ نے جیڑی قرارداد پاکستان پیش کی تھی. پہلی شک سانو ایک الگ ملک چاہیے. کادے واسطے؟ جتھے حاکمیت کدی منا گے سارے بولو برے صغیر دے وچوں کہ برٹش جوڈیشنل سسٹم سی. محمد علی جناح نے ایک نظریہ کیوں پیش فرمایا؟ سانو ایک الگ ریاست چاہیے جدے وچ رہ کے حکومت دا ایک ظاہری نظام تے چلے گا لیکن فیصلے کدی حاکمیت دے وچ ہون گے. یہ کیوں نظریہ پیش کیتا گیا؟ اللہ تعالیٰ فرمان دے نے 7واں پارہ سورہ نام قل انی علی بینۃ من ربی وکذبتم بہ ما عندی ما تستعجلون بہ ان الحکم الا للہ یقص الحق وہو خیر الفاصلین. اللہ کا قرآن کہہ رہا ہے ان الحکم الا للہ. زمین اللہ دیے تے اچھی بولو نظامین اللہ دا چلے گا. ملک اللہ دے حاکمیت بھی اللہ دی تسلیم کرنی پے گی. قرارداد پاکستان پیش ہوئی منظور ہو گئی. مبارک ہوئے سبحان اللہ. پھر مسلمانوں نے جدوجہد کس واسطے کی تھی؟ دو قومی نظریہ پیش کیتا گیا. اس دو قومی نظریے دا جنازہ اج دا جوان جشن آزادی دی صورت دے وچ نکال رہے ہیں. پاکستان نوں تے حاصل کیتا گیا سی دو قومی نظریے دی بنیاد تے. دو قومی نظریے دا مطلب کی ہے؟ ہندوؤں دا سیویلائزیشن الگ ہے ساڈا کلچر الگ ہے. ہندوؤں دی تہذیب اور ہے ساڈا تمدن اور ہے. ہندوؤں دی عبادت دا طریقہ اور ہے ساڈی. ہندوؤں کی نظریہ قرآن کریم کو دی اساس لئی گئی. قل یا ایھا الکافرون قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم. دو قومی نظریہ لکم دینکم ولی دین.
آ لوگو تہاڈا کلچر اور ہے ساڈا اور ہے، تہاڈی تہذیب اور ہے ساڈی اور ہے، تہاڈا نظریہ اور ہے ساڈا اور ہے، لکم دینکم ولی دین پارٹیشن کر دیتی جائے اور ہندوستان بن جائے پاکستان بن جائے، لکم دینکم ولی دین، تسی 29 کروڑ بتاں دی عبادت کرنے والے ولی دین تے اسی ایک اللہ دی ولی دین اسی ایک اللہ دی عبادت کرنے والے، کل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آپ تواڈے واسطے تواڈا دین ہے، ساڈے واسطے ساڈا دین ہے، پھر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تو دو قومی نظریے دی تائید ہوندی ہے، اے تے قرآن ہے نا، لکم دینکم ولی دین، جنہاں نو تسی پوج دے ہو اسی اچھی بولو کروڑاں دی تعداد دے وچ انڈیا دے اندر اج بھی بتاں دی پوجا ہوندی ہے، تے مسلمان ایک اللہ دی عبادت کرنے والے، دو قومی نظریہ بن گیا۔ میرے مصطفیٰ علیہ السلام دا فرمانے دیتے مہر تصدیق ثبت کر دیا، کینے آقا فرمان دینے سبحان اللہ، میں ساری کائنات ابو الکلامہ دے کلام سونے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے فرمان تو کول کماوا، آپ فرمان دینے من تشبہ بقوم من تشبہ بقوم فہو منہم، نظریہ اپنا ہونا چاہیے، تہذیب اقبال نے کیا سی، وضع میں تم نصارہ ہو تمدن میں ہنود، یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود، اور دو قومی نظریہ تار تار کر کے رکھ دیتا پاکستان دی نوجوان نسل نے، کادے واسطے من تشبہ بقوم فہو منہم، اب ملک ساڑھے وڈیاں نے حاصل کیتا سی تاکہ ایتھے نظریہ ساڑھا ہوئے، ایتھے دین ساڑھا ہوئے، حاکمیت ساڑھے اللہ تعالیٰ دی ہوئے، اور پھر حضور نے فرمایا جڑا کسے دے نظریے دی پیروی کردہ ہے، کسے دی تہذیب اپناندہ ہے، فَهُوَ مِنْهُمْ، او انہ دے ویچی، انہوں کوئی ضرورت نہیں پارٹیشن دی، وہ ادھر ہے تے انہ دے، ادھر بھی ہے تے انہ دے، لیکن افسوس حضرات جس پاکستان نو حاصل کرن دے واسطے 20 لاکھ مسلمانوں کا قتل کیا گیا، جس دو قومی نظریے دی پاسداری دے واسطے 1 کروڑ 40 لاکھ کھاندے پیندے کاروباری مسلمان اپنا بینک بیلنس اپنے مکان تے اپنی جائیداداں چھڑ کے تے ہجرت کر کے اس ارض پاک وطن عزیز پاکستان دے وچ شفٹ ہو گئے، کادے واسطے اور بچے بھی ذبح کراندے سن، بیٹیاں دی عصمت دری بھی دیکھ دے سن، لیکن زبان تے کو لفظ ہی لے کے رہیں گے پاکستان، بن کے رہے گا پاکستان۔ پھر اسی اس دو قومی نظریے دیاں دھجیاں اڑائیاں، آج صبح تو سن رہے ہوتے جمعہ پڑھ کے نکلو گے تے شام انجی ہونی ہے، گھر گھر دے وچ واجے تے بچے بچے تے جوان دے ہاتھ دے وچ واجے نے، اے کی کردے پیا، اے جی جشن آزادی پاکستان منا رہے ہیں، دو قومی نظریہ ختم،
خوشی دے موقع تے واجے کون بجاندے؟ ادھروں آ گئے اجے تک عادت نہیں چھٹدیاں پئیاں 70-72 سال ہو چلے نے خوشی دے موقع تے واجے کاش کے اسی حبیب پاک مصطفیٰ جان رحمت علیہ السلام دا فرمان پڑھ لیا ہوندا میرے آقا نے جس آواز تے لعنت فرمائی اج صبح تو پاکستان دے اندر یوم آزادی پاکستان دے نام تے انہاں باجیاں دی انہاں ساز باجیاں دی آواز سنائی دے رہی ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے سلطانی میرے والے تک سلطانی سلطانی ملعونانی دو آوازاں بڑیاں لعنتی آوازاں نے میں نے کہہ رہا سونے پیغمبر کہہ رہے نے جنہ دے بارے میرا ایمان ہے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا ہی نہیں میرے پیغمبر فرما رہے نے سلطانی ملونا اور دو آوازاں بڑیاں لعنتی آوازاں نے صحابہ پریشان ہو کے پوچھ دینے آقا کیڑیاں آوازاں فرمایا خوشی دے ویلے واجیاں دی آواز حدیث پاک دے وچ نہ ہوئے میں مجرم فرمایا خوشی دے وقت باجے بجان والی آواز لعنتی آواز ہے تے غمی دے ویلے واہ ویلا تے نوحہ کرن والی آواز بھی لعنتی آواز ہے ایتھے جشن منا رہے ہیں ضرور منا لیکن کمیں اللہ تعالیٰ فرمان دینے میں ابتدا سے جڑی آیت پڑھی ہے وَذْكُرْ مناؤ جشن یاد کرو اپنے یوم آزادی میں اچھی بات ہے وَذْكُرْ اِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ اور یاد کرو جدو تسی ایک ملک دے وچ تھوڑے بھی سو منورٹی سو کمزور بھی سو تخافون ان يتخطفكم الناس ڈرتے رہندے سو کہ لوگ تانوں چوک کے لے جان گے اچک لین گے فآواکم اللہ نے ملک دے دیتا فآواکم اللہ نے تانوں اپنا وطن دے دیتا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ تے اللہ نے تانوں اپنی مدد نال نوازیا مینوں قائد اعظم محمد علی جناح دی پہلی تقریر دے الفاظ یاد آ گئے پاکستان بن گیا تے قوم نو خطاب پہلے گورنر جنرل حضرت قائد اعظم فرما رہے ہیں تے کہنے لگے لوگو پاکستان نہیں سی بننا جے رب دی مدد نہ ہوندی بنیا بھی کدو رمضان دا مہینہ سی سبحان آج رب دی مدد مہینہ رمضان دا سی جمعۃ الوداع سی تے ستینی رات سی قائد اعظم فرما رہے نے اپنی پہلی تقریر دے وچ اگر اللہ دی مدد نہ ہوندی تے پاکستان نہیں سی بننا اللہ فرماندے نے فآواکم تانوں ملک دے دیتا فآوا میں انہوں بھی قرآن دا اعجاز سمجھنا اور دیکھو 1400 سال پہلے قرآن نے جڑے نقشے کھچے سن 47 14 اگست نو اللہ نے حرف کا حرف پورے فرما دیتے فآواکم تانوں ملک مل گیا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ اللہ نے تو اڈے تے اپنی مدد بھی فرمائی وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ اللہ نے تو پاکیزہ رزق دیتا نوٹ کیجئے ایک اور بات قرآن پاک دی بھی پیشین گوئی جے چار موسم نہیں
جیڑے زمینی ذخائر پاکستان کو اللہ نے نصیب فرمائے نے، پوری دنیا اتنی معدنیات نہیں ملتی۔ وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ، اللہ نے ملک بھی دیتا تے تواڈے رزق دا انتظام بھی کر دیتا، لیکن کاش کہ اسی اے دے استحکام دے واسطے کتے اپنا کردار ادا کر سکتے۔ میں پچھلے دنوں ملیشیا سا، ملیشیا دی پارلیمنٹ دے وچ میں ایک سوال کیتا، درگا نام دی ایک لیڈی آفیسر سی، انہاں دی سوال میرا تلق سی تھوڑا جہا، او دا جواب اس میڈم نے پتہ کی دیتا، کہنے لگی کدوں آزاد ہوئے سو؟ میں کہا جی 14 اگست 1947 نو۔ کہندی ہے اسی آزاد ہوئے ہیں تواڈے تو 10 سال بعد اگست 1957 نو، تے تسی کتھے ہو تے اسی کتھے ہاں، آپ ہی فیصلہ کرو۔ وجہ کی ہے اللہ نے ہر نعمت پاکستان نو دیتی، لیکن انو شومی قسمت کہی ہے، واہ ناکامی ہے، واہ ناکامی ہے کہ متاع کارواں جاتا رہا اور میر کارواں کے دل سے احساس کارواں جاتا رہا۔ آج تک پاکستان میں کتے مخلص کی عادت نہیں ملی، جے کتے مل جاندی مینوں ایس کتاب دے اتارن والے دی قسم دے، پاکستان پوری دنیا دے خطے دے وچ تواڈے خطے ورگا ملک ہی لعلکم تشکرون، سورہ ابراہیم جڑی پڑھ رہے ہیں۔ ملک دیتا تانوں کا دے تو واجب جان لئی، ملک دیتا بھنگڑے پاؤن لئی، ملک دیتا تانوں موٹر سائیکلاں دے سلنسر لا کے تے گلیاں بازاراں دے وچ گنڈا گردی کرن لئی۔ لعلکم تشکرون، تانوں پاکستان دیتا تاکہ تسی اللہ دا شکریہ ادا کرو۔ حضرات میں تے ابتدا دے وچ عرض کیتا ہے کہ نعمت دی قدر اونوں ہوندی ہے جدے کول نہیں ہوندی۔ کچھ نہیں برما والیاں تو پوچھ، کچھ نہیں فلسطین والیاں تو پوچھ، کچھ نہیں چیچنیا والیاں تو پوچھ، کچھ نہیں سائبیریا والیاں دے کولوں پوچھ، اور کچھ نہیں تے انہاں ملکاں دے کولوں پوچھ جنہاں نوں آزادی نصیب نہیں۔ لعلکم تشکرون، تانوں آزادی دیتی، اللہ دی نعمت نو یاد کرو، اللہ دیاں حداں نو پامال نہیں کریدا۔ لوگو جشن آزادی ضرور مناؤ، مناندے آ رہے ہو، جمعے تو بعد بھی مناؤ گے، لیکن کیویں جمعہ پڑھ کے تیرے میرے اندر تبدیلی آنی چاہیے۔ ایک وقت آیا میرے آقا نے بھی آزادی منائی، اوہی مکہ جتھوں راتوں رات میرے آقا نکلے، آج 10 سال دا عرصہ گزرے ہیں، میرے آقا علیہ السلام اپنے پروانے دے نال واپس آ رہے ہیں، جشن آزادی ہو رہے ہیں، مکہ فتح ہو گیا ہے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج کر کے نا اپنی اونٹنی تے سوارنے، میرے بل دیکھو، اینج آقا اتنا شکرانے دے طور تے جھک رہے نے کہ آقا دی پیشانی اونٹ دے کجاوے نو لگ رہی ہے، تے آقا فرما رہے ہیں لا الہ الا اللہ وحدہ وَنَصَرَ عَبْدَهُ، جشن آزادی منایا جا رہا ہے۔ لا الہ الا اللہ وحدہ وَنَصَرَ عَبْدَهُ وَحَزَمَ الْأَحْزَابَ وَحْدَهُ وَصَدَقَ وَعْدَهُ۔ اللہ دے واسطے ساریاں تعریفاں نے، اللہ دے علاوہ کوئی الہ نہیں، جن نے اپنے بندے دے نال کیتا وعدہ بھی پورا کیتا ہے، جنہیں اپنے بندے دی مدد بھی کیتی ہے، جنہیں دشمنوں نے اس کو نابود کر کے تے آزادی نصیب فرمائی ہے، انج آزادی منائی دیئے، انج اللہ دا شکریہ ادا کری دے، انج آزادی منائی دی ہے۔ اور واجب جا کے آزادیاں منان والے ہو، موٹر سائیکلاں تے لوگاں دیاں بیٹیاں تے آوازیں کس کے جشن آزادی منان والے ہو، اور لوگاں دے مریضاں دے اطمینان تے سکون نو تباہ کر کے آزادی منان والے ہو۔ آزادی کیویں منائی دی ہے؟
جڑے 20 لاکھ بچیاں جواناں تے عورتاں تے وڈیریاں نے اپنیاں جاناں دا نذرانہ پیش کیتا، انہاں دیاں شہادتاں نوں خراج تحسین پیش کر کے آزادی بنائی۔ آئیے اج دے خطبہ جمعہ دے وچ دعا کریے اللہ قیام پاکستان دے جتنے شہداء سن اللہ ساریاں دیاں قبراں نور نال منور فرما دی۔ اے سونے دا چمچہ نہیں، او میرے پاکستانی بھائیوں، اے پلیٹ دے وچ رکھ کے پاکستان نہیں ملیا۔ اب پاکستان دی قدر پوچھنی جے تے انہاں شہیداں دے کولوں پوچھو جنہاں دے معصوم بچے صرف ہوا دے وچ لہراندے اور نیچے اپنیاں کرپانا کر دیندے، او معصوم بچے سکھاں دیاں کرپانا دے وچ رو دتے جاندے، ایک معصوم جی چیخ نکل دی تے اے بچے شہید ہو جاندے۔ انہاں معصوماں دے خون دے نال پاکستان دا دیا چلیا سی تے پھر پاکستان بنیا سی۔ اے پاکستان اج سفید داڑیاں والیاں نوں پوچھو، اے ایویں نہیں ملیا۔ میں اگلے دن بھی ایک بات سنائی سی تانوں، پاکستان حاصل کرن واسطے کتنیاں جوان بیٹیاں جیڑیاں جدو دیکھ دیاں کہ اپنے قافلے دے نالوں نکھڑ گئیاں، ہندو بنیاں بےمان عزت لٹن دے واسطے قریب آ رہے ہیں، وہ جوان بیٹیاں کھوہ دے وچ چھلانگ لگا دیندیاں کہ پاکستان دے واسطے جان تے قربان کر دیاں گیاں، لیکن اپنی عزت والی چادر نو داغدار نہیں کران گیاں۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ سیدہ فاطمہ تے بی بی عائشہ دے قدمہ دے وچ سانوں جگہ نصیب۔ اے پاکستان ایویں نہیں جے بنیا۔ 1948 سے اندر پاکستان بنن تو بعد ایک لڑکی نے ایک خط لکھے، خط سی مولانا محمد علی سمسام رحمت اللہ علیہ دے نام، اور دے وچ اس لڑکی نے جڑے اپنے حال احوال گنوائے، انہیں کیا تسی تر گئے، ہجرت کر لی، پاکستان بن گیا، تو انہوں آزاد مملکت مبارک، لیکن اسی جڑے کمزور تھے پیچھے رہ گئے۔ وہ جوان بیٹی خط دے وچ لکھ دیئے، اسی اس قدر ظلم و ستم دا شکار ہاں کہ سانو ایتے عبادت کرنی بھی نصیب نہیں۔ میں خط دے وچ لکھ دیئے، میں اپنے گھر دے وچ اللہ تعالیٰ دی عبادت کر رہی سا، میں سجدے دے وچ گئی تے ہندو بےماناں نے سجدے دی حالت دے وچ میرے نال بدکاری تے زنا کیتا ہے۔ جدوں ایک خط 1948 سے ایک جلسے دے وچ پڑھ کے سنایا گیا، لوگاں دیاں چیخاں نکل گئیاں مولانا سمسام دی نظم سن کے، اور پھر علماء دا ایک متفقہ فیصلہ آیا کہ اج دے بعد نظم بین کر دیتی جائے گی، انہوں عام جلسیاں دے وچ نہیں پڑھیا جائے گا۔ مطلب کی ہے کہ ساڈے دکھ تے ساڈے زخم تابع ہو جاندے نے، جیڑیاں تھیاں دیاں عزتاں اٹھا کے تے جوان پتراں دے جنابے اٹھا کے سے پاکستان بنوایا۔ پاکستان دی قدر پوچھنی جے تے انہاں تو پوچھو، اج دے جوانوں کی پتہ پاکستان کیویں بنیا۔ فرمایا لعلکم تشکرون، تھانوں آزاد ملک دیتا تاکہ تسی اللہ دا شکریہ ادا کرو، تھانوں آزاد وطن دیتا تاکہ تسی اللہ تعالی دا شکریہ ادا کر سکو۔ آئیے حضرات آخری جملہ عرض کر کے اجازت چاہواں، پاکستان مل گیا، پاکستان بن گیا۔ حضرت اقبال دا ایک پیغام سی، لائے ہیں طوفان سے کشتی ہم نکال کے، اس ملک کو رکھنا میرے بچوں سنبھال کے۔ حضرت اقبال
رحمہullah پیغام دے گئے پاکستان بن گیا, پاکستان حاصل کر لیا گیا. ہن اللہ دا ایک فرمان اور ملک مل جائے ولا تعثوا فی الارض مفسدین. ویکھیا جے اس زمین دے اندر اس ارض پاک دے وچ پھر فساد نہ کرے. آجے آئیے حضرات خطبہ جمعہ دے مبارک موقع تے اے عظم دے ارادہ کریے. اللہ نے اس زمین عطا فرمائی, اللہ اس نعمت دی قدر دی توفیق بھی عطا فرمائی. اے دعا کریا کرو تر ہورے کدوں جانا ہے, اے دعا کریا کرو. حضور نے فرمایا سی ایک وقت آئے گا قبر تے کولوں گزرن والے کہن گے اے قبراں والے چنگے نے ساڈے تو پہلے ٹر گئے نے. اج اسی فتنیاں دا شکار ہاں, اج اسی مصیبتاں دا شکار ہاں. کادے واسطے؟ پاکستان دے اندر اسی اپنا کردار یہ بقا دے خاطر استعمال کرن دی بجائے پاکستان دے نال دشمنی کر رہے ہیں. ہر رنگ دے نال, ہر جدا دل کردہ روڈ بلا کر لیندا ہے, جدا دل کردہ احتجاج دی کال دے دیندا ہے, جدا دل کردہ بینک جلانے شروع کر دیندا ہے, جدا دل کردہ اور ڈی ایچ تے حملے کرنے شروع کر دیندا ہے, جدا دل کردہ اپنے سیکیورٹی اداریاں تے زبان درازی شروع کر دیندا ہے, اور جدا دل کردا ہے اور پاکستان دی بقا دی خاطر اپنا کردار ادا کرن دی بجائے پاکستان دشمن قوتاں دے نال ملن نو اپنے واسطے فخر سمجھنا شروع کر دیندا ہے. آئیے حضرات اج بھی 14 اگست جشن آزادی پاکستان دا مبارک موقع ہے. خطبہ جمعہ دا اے لمحہ اللہ دے گھر دے وچ اسی سارے بیٹھے ہاں. دعا کیجئے مل کے اللہ ساڈے سارے تے اپنا کرم فضل فرما کے پاکستان نو رہندی دنیا تک آباد رکھن, شاداب رکھن. میں ایک مرتبہ بیت اللہ شریف دے سامنے مقام ملتزم تے چمٹیا اللہ دے نال اپنیاں عرضیاں گزار رہا سا. میرے کنا دے وچ ایک آواز آئی, ایک عورت بڑی تیزی دے نال آئی. ملتزم دا تانوں پتہ ہے کہ اگر اتھے دعا دا موقع مل جائے ہر انسان نو اپنی اپنی دعا دی فکر ہوندی ہے, لیکن وہ ایک عورت آئی ملتزم تے چمٹن دا موقع ملیا, بیت اللہ دی چوکھٹ تے سر لگام دا موقع ملیا. خدا دی قسم میں باوضو منبر تے کھڑا انہیں صرف 2 لفظ کہے, انہیں کہے یا اللہ میرے بچیاں نو کامیاب کر دینا تے پاکستان دی خیر رکھنا. جس پاکستان دے واسطے بیت اللہ دے وچ دعاواں کیتیاں جان, جس پاکستان دے واسطے امام کعبہ نمازاں دے وچ دعا کرن, پاکستان نو مٹھان والے مٹ جان گے. پاکستان کل بھی پائندہ باد سی, پاکستان قیامت تک زندہ باد.